العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ایک باجی نے کافی دیر تو انہوں نے کینسر ہے، انہوں نے طبیعت خراب ہے، دعا کرو اللہ شفا عطا فرمائے۔ اور بھی جنہ مدرسے نو جگہ دیتی ہے انہوں نے بچے دا آپریشن ہویا گھر سے، آپ بیٹے دا آپریشن ہویا جگر دا، اللہ انہوں دے بیٹے نو شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ اس طرح بابا جی دے سنڈے بابا جی کون موج دین بیٹا وہ بیمار ہے، قتل ہو گیا ہے، اللہ دی قبر نو جنت دا بغیچہ بنا ہے۔ احسان لائی تو کتے بھائی آئی یار، میری واری آئی ہوتے ستا رہے ہیں کرسی دے بیگ ساجد شاہ دی والدہ فوت ہو گئی ہے، وہ دے واسطے دعا کرو کہ اللہ دی قبر میں جنت دا بغیچہ بنا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ میرے اللہ جتنے مسلمان بیمار نے، اللہ جتنے مسلمان بیمار نے صحتاں عطا فرما، اللہ جتنے ساڑے عزیز و اقارب پہن پائی ہسپتالاں کرانج بیمار نے شفا عطا فرما۔ میرے اللہ جتنے ساڑے عزیز و اقارب دنیا تو چلے گئے، اللہ اونا دیاں قبرانو جنت دے بغیچے بنا۔ میرے اللہ ساری رات گزر گئی تیرا قرآن سن دیاں سنان دیاں، اللہ انہاں دا بیٹھ کے سننا قبول فرما، علماء دا کے سنانا قبول فرما۔ میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے اس مجمع دے اندر اللہ نے ایک صالح اولاد عطا فرما۔ میرے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دیاں قبرانو جنت دے بغیچے بنا۔ میرے اللہ اے دین دے ادارے نو، دین دے چشمے نو قیامت دیاں دیواراں تک آباد فرما۔ میرے اللہ میرے پائی مرتضیٰ نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ میرے اللہ میرے بھائی نو صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ حضرت قاری صاحب نو صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما۔ اللہ جنیاں میریاں ماواں بہناں آئیاں اللہ انہاں دانا قبول فرما۔ اللہ میری کوئی بہن بے اولاد نورینہ اولاد نصیب فرما۔ اللہ میرا کوئی بھائی بے اولاد نیک صالح اولاد نصیب فرما۔ میرے اللہ قبر دیاں سختیاں کلو محفوظ فرما۔ اللہ قبر دی ہدیر کوٹری ہے بڑی تنگ ہے، اللہ اتھے بیوی نہیں جانا، بچیاں نہیں جانا، اللہ کوئی پین پائی نہیں جائے گا۔ اللہ قبر دی ہدیر کوٹری میرے اعمال کا قبر دیاں سختیاں کولو محفوظ فرما۔ اللہ قبر دے سپ تے ٹھوئے بڑے زریلے نے، اللہ قبر دے سپاں ٹھویاں کو محفوظ فرما۔ اللہ میدان محشر دے اندر نبی دے ہاتھ حوض کوثر دا پانی نصیب فرما۔ میرے اللہ مولانا اقبال قصوری صاحب دی قبر جنت دا بغیچہ بنا۔ اللہ او مرد مجاہد جتھے لیٹے ہے اللہ او دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ اللہ میرے بڑے پیارے بھائی میاں محمود عباس صاحب اللہ تیرے کھل چلے گئے، اللہ نو پیارے ہو گئے،
اللہ اودی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ کروڑ کروڑ تے جنت الفردوس تا داخلہ نصیب فرما میرے اللہ میرے ابا جی فوت ہو گئے اللہ میرے ابو دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہم ادخلہ الجنت الفردوس وعیذو من عذاب القبر وعذاب النار اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم وسع قبرہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ اللہ جنہ دے ماپے چلے گئے انہاں دیاں قبرانو جنت دے بغیچے بنا اللہ جنہ دے ماپے حیات نے صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما اللہ میرے بزرگ قاری صادق صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ انہ دے بیٹے خالد صاحب اور دوسرے بیٹے جڑے دین دا کم کر رہے نے اللہ انہ دی مال و جان چ برکات نازل فرما اللہ جڑے ساتھیاں نے تعاون کیتا کر دینے غائبانہ طور تے بھی کر دینے اللہ انہ سارے اندہ تعاون اپنی بارگاہ قبول فرما اللہ انہ دے رزق مال و جان چ برکات نازل فرما میرے اللہ سی فقیراں اللہ تو علی کل شیء قدیر ہے اللہ اللہ سی فقیراں تیرے درد منگتے آ مالکا تیرے درد منگتے آ تیرے درد بکاریاں تیرے درد گداگراں اللہ تیرے درد فقیراں اللہ انہاں فقیراں دیاں جولیاں اپنی رحمت نہ بھر دے میرے اللہ اللہ ساڑے ماں باپ نو اللہ جنہ دے ماں باپ چلے گئے انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا جنہ دے ماپے حیات نے صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما میرے اللہ صدیقی صاحب دا بیان کرنا قبول فرما علماء دا بیان کرنا قبول فرما اللہ گناہ ہی گناہ نے نیکی کوئی نہیں اللہ گناہ ہی گناہ نے نیکی کوئی نہیں اللہ ساڑے گناہوانو نیکیاں جو بدل دے اللہ ساڑے گناہوانو نیکیاں جو بدل دے اللہ ساڑے گناہ معاف کر دے اللہ ساڑے گناہ معاف کر دے اللہ ساڑے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے اللہ تے بندے تیریاں بندیاں اللہ اے بچے نیک نیک بچیاں اللہ نکے نکے بچیاں نے نکے نکے ہاتھ چکے نے اللہ اے نکے جے ہتھاں نو خالی موڑن لگیا تینو شرم ہو دی اللہ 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 ساڑے اٹھے ہوئے ہتھانو خالی واپس نہ موڑی اللہ ساڑے اٹھے ہوئے ہتھانو خالی واپس نہ موڑی میرے اللہ ملک پاکستان چ امن پیدا فرما اللہ اس ملک نو مہنگائی دی لعنت تو محفوظ فرما اللہ اس ملک نو مہنگائی دی لعنت تو محفوظ فرما اللہ اس ملک دے اندر قرآن و حدیث دا غلبہ تے چرچا فرما میرے اللہ بڑے بڑے بیمار پے نے ہسپتالہ کراچ اڈیاں رگڑ رہے نے اللہ انہاں بیمارانو شفا عطا فرما اللہ میری بڑھی جی ماں
اللہ میری ماں نو صحت عطا فرما، اللہ میری والدہ نو صحت عطا فرما، اللہ جنہ دیاں ماواں بیمار نے شفاواں عطا فرما، اللہ صدیقی صاحب دے والدین نو صحت عطا فرما، اللہ جنہیں میرے دوست احباب آئے نے، اللہ دولت بڑی ہے، کاروبار بڑا ہے، کوٹھی بڑی وڈی ہے، لیکن اس کوٹھی چ ٹہلن والا کوئی نہیں، اللہ جنہاں نو بے اولاد نے نیک اولاد دے دے، اللہ اسی فقیراں سانو تونگر بنا دے، اللہ اس کانفرنس نو قیامت دی دیواراں تک اللہ ایویں جاری ساری رکھی، اللہ قاری صاحب دیا محنتاں قبول فرما، اللہ جڑے بچے بچیاں پڑھ دے نے انہاں دے سینیاں نو قرآن حدیث واسطے کھول دے، اللہ جڑیاں میریاں پیڑاں پڑھا دیاں نے میرے بھائی پڑھا دے نے، اللہ انہاں دی محنت نو قبول فرما، اللہ پچھلی رات دا ٹائم میں تو آنا میں خالی ہاتھ موڑن لگیا مینوں شرم آؤندی ہے، اللہ تینوں خالی ہاتھ موڑن لگیا شرم آؤندی ہے، اللہ تیرے رحمان ہون دا واسطہ ہی، اللہ تیرے رحیم ہون دا واسطہ ہی، اللہ ساڈیاں چولیاں نو خالی واپس نہ موڑی، اللہ ساڈے گھراں چ امن پیدا کر دے، اللہ ساڈے گھراں چ سکون پیدا کر دے، اللہ ساڈے گھراں چ امن پیدا کر دے، اللہ یہ ساری رات ویکھ نکے نکے بچے اللہ بیٹھے رہے، اللہ ایدہ چ او بھی ہے نے جنہ دے وال تیرے اسلام چی بڑھے ہو گئے چٹے ہو گئے، اللہ میریاں ماواں جنہ اسلام دے اندری وال دی سفیدی آ گئی، اللہ اے بڑھے اے بچے اے جو نوجوان اللہ تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے، اللہ انہاں بچیاں والو ویکھ لے، اللہ چٹے والا والے ساتھیاں والو بزرگاں والو ویکھ لے، اللہ نوجواناں والو ویکھ لے، اللہ اے ماواں بہناں بیٹیاں اللہ انہاں دے اٹھے ہوئے ہاتھ خالی واپس نہ موڑی، میرے اللہ بڑے بڑے مقروض اس مجمع چ بیٹھے نے، اللہ جڑے مقروض نے انہاں دے قرضے اتار دے، اللہ جڑے مقروض نے انہاں دے قرضے اتار دے، اللہ جڑے بیمار نے اللہ شفاواں دے دے، میرے اللہ جڑے برما دے مسلمان فلسطین دے مسلمان نے غیب دے خزانیاں چو مددہ فرما، اللہ کشمیر دے مسلمانہ دی مدد فرما، اللہ سنو بیت اللہ دیاں حاضریاں بار بار کرا دے، اللہ میاں صاحب دی قبر نو جنت دا بغیچہ بنا، مولانا شریف دی قبر نو جنت دا باغ بنا، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔